مبارک چاہتے ہیں آمن والا مسافر دے قبلہ رکھ بھیا تیجی نشانی بھی تیرے نال نہیں رلدی میرے امام فرمایا کیڑی ادے قبلہ تیجی نشانی میں کو صحیح گئی ہے جدا پاک حسین تردن ایویں پتہ لگ دے جویں علی پیا آندا ہوے ہن جدا تسا تردے آندے آوے ایویں محسوس ہوندا جویں ہن زمین تے تجریب گھنا سے میرے امام فرمایا ہاں ہاں جدا مدینے وچ تردا ہوے کون کرے کر والا پہچان نہ سکدا حسین پیاندے یا علی پیاندے اج میدان کربلا دے اندر سجنا دے نکلن دی وجہ دے نال کمر جھک گئی ہے طاقت نہیں رہ گئی لوگوں میرے امام پر میں آون والا ہن تو دے ساتھی کیویں اب قبلہ میں مدینے وچ آیا حسین دا خط چا کے آیا میرے حسین فرمائے والی کربلا دے میدان دے اندر حسین دا پوچھ گئے جب پاک حسین نال ملاقات ہوئی انہاں کو میرا ایک خط پیش کری انہاں کو آکھی میں پاک اکبر واسطے خط چا کے آیا جب قاصد نے خط پیش کی تو میرے پیر حسین چم کے اکھی تے لائے اور انہیں خط چا کے ترن خیمے پاک دے اندر گئے جس وقت وہ پاک خط حضرت علی اکبر پاک دے سینے تے رکھے فرمایا اکبرہ تو تا پہلے تر پئی بھیڑ دا خط ہونائی اللہ اکبر تو تا پہلے تر پئی بھیڑ دا خط ہونائی لوگوں بھیڑا تے بھیراواں دا ایسا عظیم رشتہ ہوندے ایسا تعلق ہوندے او جتا باتی بھادی ملتی ہے ایسے کاندا اونچا کو اللہ پتر جوان دی موت دا صدمہ نہ دے کہیں پیو ماں کو او جڑا صابرہ دا سلطان ہے کھڑا آہتا ہے اکبر دی ماں کو میں خباب اکبر دے کچھ نہیں رشدہ وہ خط کون دے صغرا کو لوگوں بھیراواں دے بڑے مان ہوندے اور بھیڑاں تے بھیراواں دا ایک ایسا عظیم تعلق ہے اللہ عظیم رشتے عظیم تعلق ہمیشہ ہر کہیں دے سلامت فرماوے میں ان الفاظات تے اپنی گفتگو کلوز کرنا چاہنا تو حضرات محترم ان الفاظات تے اپنی گفتگو کلوز کرنا چاہنا اللہ سونا میری اور تمہاری حاضری کو اپنی بارگاہ ربوبیت کے اندر رب تعالی قبول و منظور فرماوے میرے بھرا بڑے بھائی جناب بھائی عبدالستار سے اللہ تعالی نبی قبر سے کروڑا رحمتہ نزول فرماوے